ایتھے سیاںیاں نے بات کہی ہے، آدھے نے جس رخ ہیٹھوں باپ یوسف نو بھائیاں نال رلایا، اس رخ ہیٹھوں نبی و خدا دے گھر ول پیر نہ پایا، ہتھی دفن جنانو کریے لتی ہویا سناں دی، ہتھی دفن جنانو کریے لتی آستناں دی، وچھڑ گیا دی تانگ ہمیشہ پل پل یاد دلاں دی، رب کرے کسے دا پتر نہ وچھڑے ہو یار، اللہ کولو دعا کیتا کر، اے خوجہ وچھوڑا ہے جڑا نبی نو بھی اللہ اکبر لمحہ پا دیندا ہے۔